جیں جتنی جتنی اسلام دی نوکری دتی، اونیاں اللہ اوہنوں عزتاں دینیاں نیں۔ جیں اسلام نوں جتنا نقصان دتا، اتنیاں ذلتاں اوہدے مقدر وچ ہون گیاں۔ لکھ لو، ایہہ لکھ لو گل میری۔ اسلام دی خدمت عزت دیندی اے، اور جنہاں اسلام نال غداری کرنی اے، حضور دے دین نال غداری کرنی اے، انہاں دے بیڑے غرق ہوندے ویکھے نیں اپنیاں اکھاں نال، تے راہندے تجربے کر لیا جے۔ اے عزیزانِ ذی وقار، یاد کر لو، میرا ایمان تے عقیدہ تے ہے ہی اے وے جو ماہی محمد تے، جو ماہی محمد تے مر گئیاں، او تر گئیاں، جو ماہی۔ ایہہ میرا تے ایمان اے کہ جنہاں رسول اللہ دے نام تے مرنا اے، انہاں نوں عزتاں ملنیاں، تے جنہاں حضور نال غداری کرنی اے، انہاں ڈبنا اے۔ جی میرے عزیز، میرا ایمان اور عقیدہ اے، جو ماہی، جو ماہی محمد تے مر گئیاں، او تر گئیاں، گئیاں دوہاں جہاناں توں جو غیراں دے گھر گئیاں، جو ماہی، جی جو ماہی، جو ماہی۔ رمز نوں سمجھو، قبر نور جہاں دی وی اے، قبر علی ہجویری دی وی اے۔ اوتھے کوئی فاتحہ نہیں پڑھدا، ایتھے ہر ویلے قرآن پڑھیندا اے۔ فرق کی اے؟ جو ماہی، فرق اینا ای اے بھائی، جو ماہی محمد توں مر گئیاں، او تر گئیاں، جو مردے تے ہے نہیں بندے، مردے تے بندے ہے نہیں، کوئی کسے تے مردا اے، کوئی کسے تے مردا اے، پر فرق ہے۔ مہیوال مریا، رانجھا مریا، مجنوں مریا، اور بڑے لوگ جیہڑے آہندے نیں بھئی مشہور اے بھئی اوہ مرے ہے کہ نہیں دنیا والیاں تے۔ میں کہیا مرے، پر عزت نہ پائی۔ داتا صاحب، غازی علم الدین شہید، ممتاز قادری، خادم حسین رضوی، بھائی بلال پاک، سلمان فارسی، بھائی مرے تے اوہ وی ہے نیں، فرق ماہیے دا اے۔ فرق ماہیے دا اے۔ جیہڑا دنیا دے ماہیے تے مرے، اوہ مر گئے۔ جیہڑے یار دے، مدینے دے تاجدار والے ماہیے تے مر گئے، اوہ تر گئے۔ فرق اینا ای جے۔ بھائی سمجھ آئی سجن کہ کوئی نہ؟ اے میرے عزیز، فرق قبر دا اے، فرق قبر دا اے۔ بڑے بڑے لوگ، بڑے بڑے لوگ جنہاں بڑا دنیا اتے نام کمایا، بڑا انہاں دا ڈنکا سی، بڑا اتھے اوہ انہاں دے نام سن کے دنیا بازاراں سائیڈ تے ہو جاندی اے بھئی فلانا بندہ آ رہیا، فلانا بندہ آ رہیا۔ اوہ بندے کدے جے، انہاں دیاں قبراں کدے جے؟ قبرستان انہاں بندیاں نال بھرے پئے نیں جیہڑے سینہ چوڑا کر کے بازاراں چ ٹردے آ تے آہندے آ، ساڈے توں بغیر دنیا چل نہیں سکدی۔ انہاں بندیاں نال قبرستان بھرے پئے نیں بھائی جی، جیہڑے آہندے نیں بھائی ساڈا گجیا سنیندا نہیں۔ اوہ بندیاں نال قبرستان بھرے پئے جے۔ ایہہ گل یاد رکھو، ساڈی آخری منزل وی قبرستان ہی، ساڈا آخری گھر قبرستان ہی۔ تو بھائی اوتھے جان لگیاں کجھ عمل لے کے جایا جے نا۔ اے عزیزانِ ذی وقار، کجھ عمل لے کے جایا جے۔ حضور نال وفا کر کے جایا جے۔ مرنا تے ہے ہی جے، کیوں نہ حضور دے نام تے مریے۔ جیہڑے حضور دے نام تے مرے، جو ماہی۔ پیر مہر علی شاہ جی، بابا فرید الدین مسعود گنج شکر، علی احمد صابر پیا، ایہہ کون نیں؟ جو ماہی، جو ماہی محمد تے مر گئیاں، او تر گئیاں، جو ماہی۔